خواتین و حضرات، اب میں جس شاعر کو دعوت دے رہا ہوں، سرائیکی زبان کا بہت بڑا حوالہ ہے، بہت بڑا نام ہے۔ سرائیکی غزل کو جدید ایک جو انگ انہوں نے اسے دیا، بلاشبہ اس نے اس زبان کو، میں آکھساں کہ شاید لفظ اتھل پتھل تھی گئے۔ تریجھی کتاب اج انہاں دی، اج ماں بولی دے دیہاڑے دے اتے انہاں دی کتاب آئی، الا دے ناں دے نال مارکیٹ وچ آ گئی ہے۔ اور ساڈی ریکویسٹ ہے، ملک مہر علی صاحب دیاں محبتاں تے امجد ہرل دی محبت، جعفر جٹھیانہ دی اور طارق بھٹی صاحب دی محبت انہاں نوں اتھے گھن آئی ہے۔ کتھائیں نہ بئے کتھائیں کراچی نویں آئی، لیکن سوا انہاں نے ختم کیتا او کراچی، لیکن اسلام آباد والے پاسے گئے، اس ویلے آ وڑے۔ محمد ظہیر احمد مہاروی سرائیکی دی ریپریزنٹیشن اتھے ہوسی۔ جناب عالی۔ مہر علی صاحب واسطے ہک شعر۔ ہا تیݙا حکم، اساں پندھ حضور کرݨا ہا۔ ہا تیݙا حکم، اساں پندھ حضور کرݨا ہا۔ ملنگ مزاجیں بھلا کیا غرور کرݨا ہا۔ ہا تیݙا حکم، اساں پندھ حضور کرݨا ہا۔ ملنگ مزاجیں بھلا کیا غرور کرݨا ہا۔ میں ماں بولی دے ݙینہہ تے سارے دوستاں کوں مبارکباد پیش کرینداں۔ سٹیج تے براجمان تمام دوستاں کوں سلام۔ ہک ݙو ترے شعر میں حاضری دے طور تے۔ ہوا، پاݨی تے بھا پئے ڳئے پچھے ساݙے۔ ہوا، پاݨی تے بھا پئے ڳئے پچھے ساݙے۔ عجب جیں ترائے الا پئے ڳئے پچھے ساݙے۔ ہوا، پاݨی تے بھا پئے ڳئے پچھے ساݙے۔ عجب جیں ترائے الا پئے ڳئے پچھے ساݙے۔ زلیخا رت کوئی ہا تانگھ وچ ساݙی، اسے ماروں بھرا پئے ڳئے پچھے ساݙے۔ شکریہ۔ ہوا، پاݨی تے بھا پئے ڳئے پچھے ساݙے۔ عجب جیں ترائے الا پئے ڳئے پچھے ساݙے۔ زلیخا رت کوئی ہا تانگھ وچ ساݙی، اسے ماروں بھرا پئے ڳئے پچھے ساݙے۔ اے غزل وچ ترائے شعر۔ تیݙی دنیا گول دے نال، کون ٹرے ماحول دے نال؟ تیݙی دنیا گول دے نال، کون ٹرے ماحول دے نال؟ مومن کافر، کافر مومن، نہیں تھیندا پستول دے نال۔ مومن کافر، کافر مومن، نہیں تھیندا پستول دے نال۔ شعر ݙیکھسو۔ توں بندوق تے رب منوا، میں منویساں دول دے نال۔ توں بندوق تے رب منوا، میں منویساں دول دے نال۔ اے غزل وچ کجھ ہور شعر۔ توں لوڑ وچ وی جو کہیں دے الا تے نہیں آیا، یقین تیکوں وی لڳدے خدا تے نہیں آیا۔ توں لوڑ وچ وی جو کہیں دے الا تے نہیں آیا، یقین تیکوں وی لڳدے خدا تے نہیں آیا۔ مقام تئیں، کلیم بھائی دی نذر شعر، مقام تئیں بڑے ہتھ پیر مارݨے پوندن، اتھاں میں صرف کہیں دی دعا تے نہیں آیا۔ مقام تئیں بڑے ہتھ پیر مارݨے پوندن، اتھاں میں صرف کہیں دی دعا تے نہیں آیا۔ اور پتہ نہیں کیویں وسر ڳئیں، سمجھ توں ٻاہر ہے، میݙا دماغ تاں حالے وی جا تے نہیں آیا۔ میݙا دماغ تاں حالے وی جا تے نہیں۔ غزل وچ کجھ شعر وت اجازت۔ جواب ݙتیا ہے بھاویں کہیں تے سوال کیتے، کمال کیتے۔ جواب ݙتیا ہے بھاویں کہیں تے سوال کیتے، کمال کیتے۔ اساڈا جا جا تے یار ساڈے جو حال کیتے، کمال کیتے۔ بہت شکریہ۔ جواب ڈتیا ہے بھاویں کہیں تے سوال کیتے، کمال کیتے۔ اساڈا جا جا تے یار ساڈے جو حال کیتے، اساڈے وہم و گمان وچ وی نہ ہا جو ایویں جدائی پوسی۔ اے کم رقیباں وڈی مہارت دے نال کیتے، کمال کیتے۔ اساڈے وہم و گمان وچ وی نہ ہا جو ایویں جدائی پوسی۔ اے کم رقیباں وڈی مہارت دے نال کیتے، کمال کیتے۔ شعر ڈیکھسو، کتھائیں پرائے فساد کیتے، کتھائیں ذاتی مفاد کیتے۔ کتھائیں پرائے فساد کیتے، کتھائیں ذاتی مفاد کیتے، کتھاں کتھاں ساکوں دوستاں استعمال کیتے، کمال کیتے۔ کتھائیں پرائے فساد کیتے، کتھائیں ذاتی مفاد کیتے، کتھاں کتھاں ساکوں دوستاں استعمال کیتے، کمال کیتے۔ اور نکھڑ گیاں وی تاں پہلے وانگوں بیمار پرسی تے آوݨا نئیں۔ ظہیر تیں وی تاں گھر کوں آ ہسپتال کیتے، کمال کیتے۔ مہربانی جی۔ ملک صاحب غزل دا آہدے پن، چلھے مچھری بھا وی پئی اے۔ چلھے مچھری بھا وی پئی اے، گھلدی تیز ہوا وی پئی اے۔ چلھے مچھری بھا وی پئی اے، گھلدی تیز ہوا وی پئی اے۔ ساڈی ذات خلاف اے نئیں تاں بچ نکلݨ دی راہ وی پئی اے۔ اور لگدے وت ڈو سوچاں ٹکرین، سر وی پین سواہ وی پئی اے۔ لگدے وت ڈو سوچاں ٹکرین، سر وی پین سواہ وی پئی اے۔ دھی کیتے کجھ مال چا ویچوں، کجھ پچھلی تنخواہ وی پئی اے۔ دھی کیتے کجھ مال چا ویچوں، کجھ پچھلی تنخواہ وی پئی اے۔ ڈو شعر غزل دے، ملک صاحب ہوراں دا حکم تھیے۔ بھاویں چپ اے، الا ہے، دول وگا۔ بھاویں چپ اے، الا ہے، دول وگا۔ دول دھڑکن دی جا ہے، دول وگا۔ چاچا نورن نماز تھی گئی ہے۔ چاچا نورن نماز تھی گئی ہے، بابا آہدا پیا ہے دول وگا۔ دول وگدے تاں ایویں لگدا ہے، دول اندر خدا ہے، دول وگا۔ اور سچ ہمیشہ توں اچا سندا ہے، لوک ڈوری بلا ہے، دول وگا۔ ڈو شعر میکوں یاد آ گئے اس غزل دے، بھل گئے۔ واہندی وگدی ہوا بنیساں میں، چپ دے پڑ تے الا بنیساں میں۔ او وی آہدے ملن دا ذہن بنا، میں وی آہداں جو ہا بنیساں میں۔ مہربانی۔ بہترین خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔